انہاں دے تے محنت کرنی شروع کر دیتی. ایک وقت آیا یہ حافظ قرآن بن گیا, مسجد دیاں ٹوٹیاں صفا نے اتے بیٹھا تے آندا ربنا اغفر لی ولی والدیا. ہن لانا کائنات دیاں دولتاں ایک پلے چ رکھتے ہیں, دعا ایک پلے چ رکھ. ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا. یہ بی ایڈ پیچھے کھلوتا ہے تے جنہیں قرآن دا بی ایڈ کیتا ہے اور دنیا دے لوگوں اگے کھڑا ہے, پیو دی میت اگے پئی ہے, حافظ صاحب رو اللہم اغفر لہو وارحمہو وعافیہ واعف عنہ. پیو دی میت اگے پئی ہے, پتر رو رو کے کہن دے اللہم ادخلہ الجنت واعذہ من عذاب القبر وعذاب النار. یہ دعاواں کری جاندا تے روئی جاندا اور شادو آواز آؤندی ہے اور قرآن دیا کاریا تے حافظہ جا تو اپنے گناہگار پیو واسطے اج اکھاں چوں آنسو کڈ کے دعا کر دیتی ہے, مینوں تیرے قرآن دی حیا نہیں آئی ہے, میں تیرے پیو دی قبر دی نار نو وی گلزار بنا چھڈیا ہے. اے نہیں او لوگ بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کرو, انہاں بچیاں نو قرآن دے زیور نہ مزین کرو. اگر دنیا تے آخرت دے اندر جنت چاہتے ہو, کامیابی چاہتے ہو, جنت دی چابی آخرت دی کامیابی اولاد نیک ہوئے. تفسیر کبیر جی امام رازی نے حضرت عیسیٰ دا ایک واقعہ لکھیا, قبرستان چو گزر دینے پہ قبر چو آگ شولے پہ مار دی. اللہ کی گناہ فرمایا واپس آؤ گے دساں گا, واپسی آئے قبر دی نار گلزار. اللہ ایک ہی گل جاندیا نار آؤں دیا فرمایا عیسیٰ گناہگار ہے ایسی پر گناہ نہیں دسنا, یہ دسنا دی قبر دی نار کیوں گلزار بنی ہے. جدو دنیا تو مریا سی دی بیوی دے کر بچی بچہ پیدا ہونے والا سی, یہ مرن تو بعد بچہ پیدا ہویا, انہیں پہلے دن بسم اللہ پڑھی ہے, انہیں زمین تے بسم اللہ پڑھی ہے, منو عرش بری تے حیا آ گئی. یہ پتر تے بسم اللہ پڑھن دی وجہ تو دی قبر دی نار نو گلزار بنا چھڑے. کاموں کی والیو پتر بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے, جب پتر حافظ قرآن بن جائے پھر کتنی عظمت ہے. بہرحال میرا موضوع نہیں, یہ چلتے ہیں وچ گل. دنیاوی تعلیم عام ہوئے گی, دنیاوی تعلیم, اور گھر گھر انگلش میڈیم سکول. دنیاوی تعلیم ہر بندہ دلان دی اپنی اولاد, دین والے پاسے کوئی نہیں جانا. جگاں دے پیر فرماتے نے وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَكَأُمَّهُ, ماں دی نافرمانی ہوئے گی تے بیوی دی تابعداری ہوئے گی. بولو کس رہی ہے. ماں واسطے 500 دا سوٹ بھی نہیں تے بیوی واسطے 10,000 20,000 دے لہنگے سوا کے دیندا ہے. لے تو با تے ماں نو 500 دا سوٹ نہیں سوا کے دے سکدا. اوے کملیا رن مر گئی تے ہور لب جائے گی. ماں تیری کملی جی مر گئی ہور نہیں لبڑی. انہاں نو پوچھنا جنہاں دیاں ماواں کوئی نہیں, 70 ولی ایک پاسے دعا کرن, تیری کملی اما ایک پاسے دعا کرے, اللہ 17 ولیاں نالوں تیری بڈھی ماں دی دعا پہلے قبول کر لیندے نے. تے تو آنا ہن بڈھی ماں نو روا کے میں سکھ پالا ہے تے ورکا ہی پاڑ چھڑ. دو جگ اندر جے تو سکھ چاہنا دسا عمل میں کر تو کی لیا کر. جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو ہی جی لیا کر. اچھا بولنا ماں تو بول بیٹھی, ماں سامنے لبانو سی لیا کر. جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے دھو کے پی لیا کر. جاواں صدقے میں ماں دے نام ہی اتو, ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدوں نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی. جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے وی پونجے نہیں کنڈ پیندی. ماں دا جیڑا وی بے ادب ہووے پسروری اونوں دعا جہاناں چ پھنڈ پیندی. ماں دا ادب کر. اور کیڑا رشتہ ہے پتر باروں آنا تے ماں کلی پہ جاگ دی ہے. جاگن والی ماں ٹر گئی تے تیری کسے خبر بھی نہیں لینی. دعاواں کرن والی ماں ٹر گئی
تے تینوں کسے پوچھنا بھی نہیں ہو. خدا دی قسم کھا کے کہنا کائنات دیاں محبتاں ایک پلڑے دے اندر تے تیری ماں دا پیار ایک پلڑے دے اندر. دنیا دیاں محبتاں مل کے بھی تیری بڈھی اماں دے پیار دا مقابلہ نہیں کر سکدیاں. وعدنا صدیقہ واقصا اباہو. قرب قیامت کی ہوئے گا یہ بھی برائی ہوئے گی. یاراں نو قریب کیتا جائے گا تے بڈھے پیو نو دور کیتا جائے گا. یاراں نہ چرگے کباب روسٹو مرغے چرگے بھی چلن گے لیکن بڈھا پیو تیرے کولو پیسے منگے گا آکھے گا ابا اپنا خرچہ پورا نہیں ہوندا تو منگن تے لکھ بن چھڑیا. جس بڈھے پیو کلے نے 5 پتر پالے نے اے 5 پتر مل کے اج بڈھا بابا نہیں پال سکدے. تو بول دے نہیں اس طرح ہی ہے نا. یہ بڈھے پیو دیاں واریاں بنتے ہیں. مہینہ ابے نو میں رکھنا مہینہ تو رکھی 5 مہینے بعد واری آئے ڈب کے مر جا. اج اولاد اج پیو دیاں واریاں تو بن کل نو تیری اولاد تیریاں واریاں بنے گی. یہ پیو تیرے کو پیسے مانگتا تو کہنا ہے ہی کوئی نہیں. نبی پاک دی حدیث نوجوانوں نوٹ کرو ترمذی دی روایت اگر تیرا بڈھا باپ زمین تے ناراض ہے عرش تے تیرا رب بھی ناراض ہے. کئی مولوی ہن صرف ماں دی عظمت بیان کرتے ہیں. جی ماں دی عظمت بیان کرو ایتھے ماں دے پیو دا کی قصور ہے وہی کیوں نہیں عظمت بیان کرتے. وہ بولتے چھڈو نا پیو دا کی جرم ہے انہیں تھانوں پالیا ہے وہ دا جرم ہے. وَبِالْوَالِدَيْنِ احسانا دے لفظ آئے نے کلی ماں دا ذکر قرآن نے نہیں کیتا ماں باپ دا کٹھے ہی کیتا ہے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا ربیانی صغیرا.